الصلاة والسلام على من لا نبي بعد اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه رب اعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ولا تستوي الحسنة ولا السيئة ادفع بالتي هي أحسن فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیو، جس ذوق اور جس محبت دے نال اللہ دے اس گھر اندر تشریف فرما ہو، مالک دے حضور درد دل نہ یہ دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ قاری محمد صدیق نواز حفظہ اللہ، انہاں دے رفقاء، اس ادارے دے معاونین منتظمین، جس ذوق اور محبت دے نال ان دروس قرآن اور دعوت و تبلیغ دا سلسلہ جاری و ساری رکھے ہے، میری دعا ہے اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت عطا فرمائے، اور یقیناً اس ادارے دے اندر نسل نو بچیاں دی بیٹیاں دی تعلیم و تربیت دا جو سلسلہ جاری و ساری، میری دعا ہے اللہ تا قیام قیامت اس نو شاد رکھے، آباد رکھے، اور رب العالمین
اپنی رحمت نال قبول فرما کے ساڈے ساریاں دی نجات دا ذریعہ اور سبب بنا دے۔ آدم علیہ السلام تو اللہ نے سلسلہ انسانیت جاری فرمایا، کم و بیش 1,24,000 انبیاء و رسول تشریف لے آئے نے، لوگاں دی ہدایت دا ذریعہ بن کے لوگاں نو اللہ دا پیغام دعوت حق سنان واسطے تشریف لے آئے، اور اے بات روز روشن دی طرح واضح ہے کہ اللہ ذوالجلال والاکرام اپنے بندیاں نال مہربان بڑے نے، پیار اور محبت کرن والے نے، تائیں تے اللہ نے اتنے زیادہ انبیاء و رسول لوگاں نو سمجھان واسطے، رستہ ہدایت دکھان واسطے انہاں نو مبعوث فرمایا۔ سب نالوں آخر میرے اور تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ تشریف لے آئے۔ ایک بات ذرا ذہن اندر بٹھا لو کہ زندگی اندر انسان نو اللہ عزت ضرور عطا فرماندے نے، کسے نہ کسے انداز نال، خاندان اندر، برادری اندر، رشتہ داراں اندر، جماعت اندر، تنظیم اندر، کسے نہ کسے انداز نال اللہ عزت عطا کردے نے، لیکن ساریاں کولو عزت سنبھالی نہیں جاندی۔ آندے نا فلانے نو اللہ نے 4 ٹکے عطا کیتے نے، دولت دیتی ہے، عزت دیتی ہے، پر انہوں راس، کئیاں نو عزت راس نہیں ہوندی۔ عزت اللہ ضرور عطا فرماندے نے، بلکہ قرآن پاک دے اندر ایک جگہ اللہ نے بنی اسرائیل نو مخاطب کر کے تے دسے ہے کہ میں تواڈے تے کیسے کیسے انعامات فرمائے، اللہ نے یاد کروائے نے، بلکہ ایک بڑا انعام تے احسان اللہ ذوالجلال والاکرام نے دا ذکر فرمایا۔ ذرا قرآن پاک دے الفاظ تے غور کرنا۔ اللہ ذوالجلال فرماندے نے، یا بنی اسرائیل اذکروا، کہو بہت ہی ٹھنڈ تو نہیں بہ رہی؟ کوئی نہیں، اللہ مہربانی کرے گا، برف باری نہیں اجے شروع ہوئی تے اللہ دے گھر چاہے ہو ماشاءاللہ بڑے ذوق محبت دے نال، تے قاری عبداللہ راسخ دی تسا نظم سنی ہے ماشاءاللہ، حداں نہیں مکاتیاں نے، اللہ انہوں سلامت رکھے، مولانا سمیع الرحمن ربانی حفظہ اللہ، اور ماشاءاللہ ساڑھے برخوردار نوجوان مبلغ اور ساڑھے بڑے پیارے بھائی حضرت قصوری رحمت اللہ علیہ، انہاں دے فرزند ارجمند ابو کاشا، اللہ اس نوجوان دی عمر اندر اور زیادہ رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ توجہ میرے وار رکھیا جے، بھائی ندیمے دی آواز تھوڑی جی ود سکدی، ذرا سیٹ کرو ہے نو، غور کریا جے ذرا۔ اللہ ذوالجلال نے قرآن پاک دے اندر بنی اسرائیل نو مخاطب فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے، یا بنی اسرائیل اذکروا، یا بنی اسرائیل اذکروا نعمتی التی انعمت علیکم وَأَنِّي فَضَّلْتُكُمْ عَلَى الْعَالَمِينَ۔
اللہ ذوالجلال بنی اسرائیل نو مخاطب فرما رہے ہیں، اے بنی اسرائیل دے لوگو یاد کرو میں تواڈے تے کنے انعامات فرمائے، اذکروا نعمتی التی انعمت علیکم۔ ایک گل ذرا ذہن اندر بیٹھا لو، اللہ ذوالجلال والاکرام نے خود قرآن پاک دے اندر فرمایا میرے انعامات تے میرے احسانات میریاں کرم نوازیاں تے میریاں مہربانیاں اینیاں نے کہ ساری زندگی بھی تسی اگر لگے رہو تے اونا نو شمار ہی نہیں کر سکدے۔ اور قرآن دے اندر آکھیا اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر علیہ السلام ذرا اپنی زبان نبوت و اعلان فرماؤ، ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا خالدین فیہا لا یبغون عنہا ولا قل لو کان البحر مدادا لکلمات ربی لنفد البحر قبل ان تنفد کلمات ربی ولو جئنا بمثلہ مددا۔ اللہ ذوالجلال فرماندے نے ساڑھے کلمات اتنے زیادہ ساڑھی رحمت دے ساڑھیاں مہربانیاں دے کلمات اتنے زیادہ نے اگر سمندر دی سیاہی بنا لئی جائے او لکھ دیاں ختم ہو جائے گی، او دے اندر او نہیں ایک اور سمندر پا دیو او بھی سمندر ختم ہو جائے گا، پر رب دے کلمے ختم ہون والے نہیں۔ قرآن دا ایک اور مقام اللہ ذوالجلال فرماندے نے وَلَوْ أَنَّمَا فِي الْأَرْضِ مِنْ شَجَرَةٍ أَقْلَامٌ وَالْبَحْرُ يَمُدُّهُ مِنْ بَعْدِهِ سَبْعَةُ أَبْحُرٍ مَا نَفِدَتْ كَلِمَاتُ اللَّهِ۔ اچھا کسے نو اے پتا بھی سمندر چ پانی کنا کو ہے؟ ہولی ہولی بول دو جی میں سارا نہیں پتا ہے۔ سائنس نے بڑی ترقی کر لئی ہے لیکن آج تک کسے سائنسدان نو اینا نہیں پتا لگا کہ سمندر چ پانی کنا ہے۔ اللہ ذوالجلال فرما رہے نے گل بڑی پیاری نوٹ کرنے والی، اللہ فرماندے نے مشرق تو لے کے مغرب تک شمال تو لے کے جنوب تک روئے زمین تے جننے درخت نے اونا سارے درختاں دیاں کلمہ بنا لو۔ اللہ اللہ سارے درختاں دیاں آج جڑے ساڑھی عمر دے لوگ نے بزرگ نے انہوں نے پتا ہے کہ ایک دور ہوندا سی جدو قلم تے دوات سیاہی نال پھٹی لکھیا کردے سن تختی، ہونا نوی فیس بک والی قوم نو گھٹ ہی پتا ہے، فیس بک والی قوم نو گھٹ پتا ہے تے ایک کانے نال کنیاں ہی کلمہ بن جاندیاں سن۔ تے تسی اندازہ فرماؤ کنوں پتا ہے کہ ایس ویلے روئے زمین تے درخت کنے نے، کسے دے گمان اندر تے کسے دے وہم اندر نہیں، کسے دی گنتی دے اندر تے کسے دے شمار اندر نہیں۔ اللہ ذوالجلال فرماندے نے روئے زمین دے جننے درخت نے اینا دیاں کلمہ بنا لو تے لکھ دے رہو، ایک سمندر ختم ہو جائے پھر دوجا پھر تیجا پھر چوتھا پھر پنجواں پھر چھواں، ایڈے ایڈے سمندران دا پانی سیاہی بنا لو تے روئے زمین دے درختاں دیاں کلمہ بنا لو، لکھ دیاں کلمہ ٹوٹ جان گیاں سیاہیاں مک جان گیاں، پر رب دے کلمے پھر بھی مکن والے۔ اے جے
ذات رب العالمین دی۔ اللہ ذوالجلال والاکرام نے بنی اسرائیل نو مخاطب فرمایا، اے بنی اسرائیل دے لوگو اذکروا نعمتی التی انعمت علیکم، یاد کرو اساں تواڈے تے کنے انعامات فرمائے نے، تے ایک انعام اللہ نے باقاعدہ جتلایا، فرمایا وَأَنِّي فَضَّلْتُكُمْ عَلَى الْعَالَمِينَ، فرمایا اساں تانوں سارے جہان تے فضیلت عطا فرما دیتی ہے۔ ہن او گل ذرا ذہن چ رکھیا جے، کئیاں نو عزت راس نہیں آوندی، انہاں بے نصیباں نو عزت راس نہیں آئے، انہاں نبیاں دے خلاف قتل دے مشورے کیتے، انہاں نبیاں دے خلاف قتل دے منصوبے بنائے، انہاں نبیاں دے خلاف زبان درازیاں کیتیاں۔ اللہ نے او عزت والی، عظمت والی، شان والی پگ انہاں دے سر تو لا کے ہن تواڈے سر تے رکھ دیتی ہے۔ انہاں دے سر تو عزت والی پگ لا کے ہن تواڈے سر تے رکھ دیتی، تے نال کہہ دیتا کنتم خیر امت، کنتم خیر امت، ہن تسی سارے جہان وچوں بہترین امت جے۔ میں قربان جاواں، جویں بنی اسرائیل نو رب العالمین نے یاد کروایا، ایویں سانو بھی اللہ نے ایک انعام تے احسان، ویسے تے اس مالک دے بہت سارے انعامات تے احسانات نے، اللہ ذوالجلال نے او انعام سانو یاد کروائے نے، جتلائے یاد کروائے نے۔ مثال دے طور تے ایک جگہ اعلان فرمایا، اللہ فرماندے نے وَأَوْحَى رَبُّكَ إِلَى النَّخْلِ أَنِ اتَّخِذِي مِنَ الْجِبَالِ بُيُوتًا وَمِنَ الشَّجَرِ وَمِمَّا يَعْرِشُونَ۔ اللہ فرماندے نے اساں شہد دی مکھی نو آرڈر فرمایا، آرڈر کیے اللہ نے آرڈر فرمایا انہاں واسطے شہد تیار کرنا۔ یا اللہ شہد بڑی قیمتی شے ہے، شہد بڑی بہترین شے، اور قرآن پاک دی اندر اللہ ذوالجلال نے فرمایا فیہ شفاء للناس، اللہ نے شہد نو لوگاں واسطے شفا بنایا۔ یا اللہ ایک کارخانہ کننا کو وڈا ہے، کنے مربعیں چو ہوئے گا، کنے کلیاں چو ہوئے گا، کنے پہلیاں چو ہوئے گا، فرمایا بڑا چھوٹا۔ یا اللہ کنالا چو ہوئے گا، فرمایا نہیں۔ یا اللہ کڈا کو کارخانہ ہے، فرمایا ایڈا کو، ایڈی کو جنی شہد دی مکھی ہے، سبحان اللہ، ایدروں پھلاں تے بیندی ہے، پھلاں تے بیندی ہے، باغاں وچ جاندی ہے، اتھو رس نچوڑ دی ہے، حاصل کر دی ہے، لے آ کے اپنے چھتے وچ انڈیل دی ہے۔ واہ میرے مالک تیریاں قدرتاں، اپنے پیٹ وچوں جدوں چھتے چ لے آ کے پاندی ہے تے اللہ اینو شہد بنا دیندے نے۔ بلکہ ایک دن میرے تے تہاڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرمانے، آن والا ایک صحابی آیا، آ کے عرض کردہ سونیو میرے بھائی دا نا پیٹ خراب ہو گیا تے کوئی نسخہ ہی دسو، اور کڈے خوش نصیب ہو، کڈے بھاگاں والے ہو لوگ، اسی نکیاں نکیاں گلاں آ کے امام مسجد نال، حضرت صاحب نال، قاری صاحب نال، شیخ صاحب نال، مولانا صاحب نال شیئر کرنے ہیں، یا ایک دوسرے کو لو پوچھنے ہیں یار بی پی بڑا ہائی ہو جاندہ ہے، کوئی نسخہ ہی دسو، شوگر بڑی ہائی ہو جاندی، ساہ ہی نہیں لین دیندی، کوئی نسخہ ہی دسو۔ وہ کڈے خوش نصیب نے، نکیاں نکیاں گلاں دا مشورہ کردے نے تے مصطفیٰ نال کردے، نکیاں نکیاں باتاں دا مشورہ آمنہ دے لال علیہ السلام نہ کر دیں۔ سونیو میرے بھائی دا پیٹ خراب ہو گیا تے کوئی مشورہ دیو، کوئی نسخہ ہی دسو۔
تے نبی پاک علیہ السلام فرماندے نے جا جا کے انہوں شہد پلا، کی پلا؟ شہد پلا، گئے شہد پلایا واپس آئے، سونے ہو تے اگے نال بھی کام گڑبڑ ہو گیا، بہت خراب ہو گیا۔ آقا فرماندے نے جا جا کے انہوں شہد پلا، پھر دوبارہ گیا واپس میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آئے، آقا اوتے اگے نالوں بھی بہتا خراب ہو گیا۔ میرے آقا فرماندے نے جا جا کے انہوں شہد پلا، تیرے بھائی دا پیٹ غلط ہو سکتا ہے، رب دا قرآن غلط نہیں ہو سکتا۔ سبحان اللہ، تیرے بھائی دا پیٹ تے غلط ہو سکتا ہے، اللہ دا قرآن غلط نہیں ہو سکتا، جا جا کے شہد پلا۔ گئے شہد پلایا، پھر واپس آئے، آ کے عرض کر دینے سونیوں جو تساں فرمایا سچ فرمایا، بار بار تواڈے آرڈر نال شہد پلایا تے اللہ نے بھائی نو شفا عطا فرما دیتی ہے۔ ایڈی عظیم نعمت شہد اللہ ذوالجلال دے، اللہ فرماندے نے اسا تانوں عطا فرمایا۔ اور تسی ویکھو نا شہد دی مکھی ایڈا میٹھا، سبحان اللہ، اسی مثالاں دینے ہیں کہ فلانی شہ ایڈی میٹھی ہے جویں یہ دا مطلب ہے وچوں مینوں شیر رکھنا چاہیے، کیوں خاور؟ نبی علیہ السلام تے ادھر اللہ دا قرآن، اللہ ذوالجلال فرمان دینے سا آرڈر دیتا ہے ایڈی کو جنی مکھی شاید ایڈا مٹھا کہ دنیا تے ایڈی کوئی مثال، اسی آنے ہیں فلانی شاید ایڈی مٹھی ہے جویں شاید مٹھا ہوندہ، او جی میں آج ریڈی تو مرود لیا نال ہی مان دے ایڈے مٹھے جویں شاید ہوندہ ہے، میں بازاروں سیب لے آندے ایڈے مٹھے جویں شاید ہوندہ، کدی کسی آکھے شاید ایڈا مٹھا ہے جویں گڑ مٹھا ہوندہ ہے، ایڈا مٹھا جویں چینی میٹھی ہوندی ہے، شاید ایڈا مٹھا تے ایک کوئی مکھی ایک واری ڈنگ مار دے تے نانی نہیں چیتا کرا دیندی، ایک واری ڈنگ مار دے تے عقل ٹکانے آ جاندی ہے، واہ میرے مالک تیریاں قدرتاں، لیکن رب العالمین نے جتلایا نہیں بس یاد کروایا۔ ایک اور قرآن دا مقام سن لو، اللہ فرماندے نے وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً۔ اچھا قرآن دی ایک بہت بڑیاں بڑیاں خوبیاں نے، قرآن دی ایک بڑیاں خوبیاں چو ایک خوبی اے وے شہران دے لوکانوں شہران دے انداز نال سمجھاندہ، جیڑے ساڑھے ارگے پینڈوں ہوندے نے انہوں پنڈاں دے حساب نال سمجھاندہ، شہریاں نو شہریاں دے حساب نال، پینڈوان نو پنڈاں دے حساب نال۔ اللہ فرماندے نے وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِلشَّارِبِينَ۔ اللہ ذوالجلال فرمان دینے اے زمیندارو مجھاں وال ویکھو گاواں وال ویکھو بیٹاں بکریاں وال ویکھو وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ۔ اسی بڑے بڑے ہیوی واٹر فلٹر لگوانے لکھاں روپے خرچ کرنے تے دوسرے چوتھے چھویں مہینے خراب ہو جاندے نے، عرش والے رب نے مجھاں تے گاواں دے پیٹ اندر ایڈے ایڈے ہیوی فلٹر لگا دیتے نے، سارا دن پٹھے کھاندیاں نے، شٹالا کھاندیاں نے، چری کھاندیاں نے، جوار کھاندیاں نے، مکئی کھاندیاں نے، ونڈا توڑی کھاندیاں نے، تے شام نو جدو دودھ چون لگ دے ہو
کدی کسے دی مجھ نے سبز دودھ دیتا ہوئے؟ شٹالا سبز ہی ہوندا ہے، شٹالا سبز، مکئی سبز، گھا سبز، سارا دن سبزہ کھا کے تے جدو شام نو چون لگ دے ہو کدی کسے دی مجھ نے سبز دودھ نہیں دیتا۔ اللہ دی قسم ہے اے دے اندر پانی بھی ہے وے، اے دے اندر گوبر بھی ہے وے، اے دے اندر پیشاب بھی ہے وے، اے دے اندر خون بھی ہے وے، اور بھی کئی علیشہ نے اینا ساریاں چیزاں چوں فلٹر کر کے دودھ دیاں 4 نہراں چلان والا کون ہے؟ کون ہے؟ دودھ دیاں نہراں 4 جاری، اور پھر وہ دی قدرت دا اندازہ فرماؤ۔ کدی تساں اندازہ کیتا ہے، غور کیتا ہے، بوتل پانی دی بھری ہوئے او دا ٹکن لا دیو تے انہوں مودیاں کر دیو، پانی بیچے ہی رہے گا نا؟ پانی رڑ جائے گا، پانی رڑ جائے گا۔ مجھ دے تھلے زمیندار نے کٹا چھڑے ہیں، انہیں ہوا نہ پار لیا، انہیں سمجھا میرا بچہ آیا ہے، انہوں بھوک لگی ہے، انہیں ہوا نہ پار لیا دودھ نال، انہیں کٹا پھڑ کے کلے نہ بنیا، آپ بالٹی لے کے تھلے بہ گئے۔ وہ ویندی ہے میرا کٹا داڑھی والا تو نہیں سی، میرا کدھر گیا ہے تے اے کدھروں آ گیا؟ دلوں دا کردہ ہوئے گا میں مار کے لاتے دے بتی دے بتی داند باہر کر چھڑا، پر عرشاں تو آواز ہوندی ہے خبردار پیر نہ چکی، میں تینوں تے تیرے بچے نو پیدا ہی دی خدمت واسطے کیتا۔ اینج کر ہوا نہ پار لیا دودھ دا تے 4 بوتلاں دے منہ بھی تھلے نو تے اگے ٹکن بھی، بولو ٹکن بھی کوئی نہیں تے بوتلاں رڑ دیاں بھی، لیک بھی نہیں ہوندیاں۔ اور کیڑی ذات جنہیں نانو ڈکا لایا، رب العالمین دی ذات، سبحان اللہ۔ اللہ ذوالجلال فرماندے نے ویکھو ان لکم فی الانعام لعبرۃ نسقیکم مما فی بطونہ من بین فرث وَدَمٍ لَبَنًا خَالِصًا۔ اللہ نے بطور خاص اے آکھیا بھی خالص دودھ دیندیاں نے مجھاں، اے دا مطلب ہے ادھروں خالص ہی ہوندا ہے، ادھروں تے جے سرائے مغل آ کے گڑبڑ ہو جائے تے مجھاں دا کی قصور ہے؟ لبنان خالصا سائغا للشاربین۔ اللہ ذوالجلال دیاں مہربانیاں، فرمایا آسمان بندیا، آسمان تو آڈے لئی، زمین تو آڈے لئی، چاند تو آڈے لئی، ستارے تو آڈے لئی، پہاڑ تو آڈے لئی، جمادات نباتات تو آڈے لئی، اور تائی آکھیا تارے اندے بل دے نی چراغ تیرے واسطے۔ اے کملے اپنے رب تو دور رہن والے ویکھ رب العالمین جتلا نہیں رہا، بس یاد کروا رہے نے ساڈیاں مہربانیاں تے کرم نوازیاں نے۔ تارے اندے بل دے نی چراغ تیرے واسطے، میوے اندے پکے ہوئے نی باغ تیرے واسطے، تارے اندے بلدے نی چراغ تیرے واسطے، میوے اندے پکے ہوئے نی باغ تیرے واسطے، امب تیرے لئی نے انار تیرے واسطے، کیلا ہری چھال دا تیار تیرے واسطے، مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے، مکھیاں بناندیاں نی شہد تیرے واسطے،
واسطے کھا اتے پیندیا تریل تیرے واسطے رات دیاں رانیاں رویل تیرے واسطے اوے کی نہیں کیتا رب نے کی نہیں کیتا سرائے والیو کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دے لال جیا رسول تیرے واسطے نعرے تکبیر حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا شان قرآن شان مصطفیٰ حضرت مولانا حنیف ربانی صاحب کی نہیں بندیا غافلہ کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دے لال جیا رسول تیرے واسطے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دے لال جیا رسول تیرے واسطے کروڑا نالو چنگائی اربا نالو چنگائی خربا نالو چنگائی احسان کردگار دا فیرے او دا بندیا تو شکر نہیں گزار دا اللہ ذوالجلال والاکرام نے اے سارے انعامات جویں بنی اسرائیل نو یاد کروائے نے اور بطور خاص جتلایا اساں توانو کائنات فضیلت عطا فرمائے سانو رب العالمین نے جتلایا لوگوں میں توانو ایسا نبی عطا فرمایا جدا نام محمد ذرا پیار نہ کہو ہاں صلی اللہ کرو تھوڑی جی ہمت کرو صلی اللہ میں توانو ایسا قائد دیتا ایسا راہبر ایسا رہنما ایسا مقتدا ایسا پیشوا نبی توانو عطا فرمایا کہ جس جیسا میں کائنات وچ دجا بنایا ہی کوئی نہیں سبحان اللہ میں پاک پیغمبر علیہ السلام نو جس زاویے نال ویکھاں جس انداز نال ویکھاں میرے پاک پیغمبر افضل تے سب نالوں اعلیٰ نظر آ رہے ہیں نبی پاک علیہ السلام دی ذات گرامی آپ تے رب العالمین دے انعامات کتنے اور بھی بڑے نے تے آپ تے سب تو بڑا انعام بھی ہے اللہ نے سارے نبیاں تو بعد نبوت دا ختم کرنے والا تاج رکھیا تے آمنہ دے لال دے سر تے رکھیا رب العالمین نے اپنے محبوب علیہ السلام آپ دے سر پاک دے نبوت دا تاج بلکہ میں کہا کرنا ہوں جناب آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک سلسلہ نبوت چل دا رہا جناب نوح دے سر دے صرف نبوت دا تاج حضرت خلیل اللہ دے سر دے صرف نبوت دا تاج جناب کلیم اللہ دے سر دے صرف نبوت دا تاج حضرت روح اللہ دے سر تے علیہم السلام صرف نبوت دا تاج جدو میرے محبوب دیاں واریاں آئیاں آپ دے سر پاک تے دو تاج نے ایک نبوت والا دوجا ختم نبوت والا دو تاج نبی پاک علیہ السلام آپ دے سر پاک اور قرآن نے اعلان فرمایا ما کان محمد ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین محبوب اساں توانو ختم نبوت دا تاج پہنا دیتا اور پہنایا کہنجے او ختم نبوت دا سالار آیا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مارے آیا
نواں ہون نبی جاگتے آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہاناں دی رحمت کو ہا کوئی نہیں سکدا اور جتھے رات معراج سرکار پہنچی جتھے رات معراج سرکار پہنچی ستاں فلکاں نو چیر جا پار پہنچی مقام اس دے نبیاں چو جا کوئی نہیں سکدا مقام اس دے نبیاں چو جا کوئی نہیں سکدا جہاناں دی رحمت کو ہا کوئی نہیں سکدا اور پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں اور دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں پر روڑاں نو کلمہ روڑان کلمہ پڑھا کوئی نہیں سکدا جہاناں دی رحمت کو ہا کوئی نہیں سکدا نعرے تکبیر سارے ہاتھ چکو نعرے تکبیر آپ چکو سارے نعرے تکبیر تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت شان قرآن شان مصطفیٰ حضرت مولانا حنیف ربانی صاحب مصطفیٰ علیہ السلام نو کیسا اور نبی پاک نے فرمایا میں تواڈے واسطے استاذ بھی ہاں تے تواڈا روحانی باپ بھی نبی پاک ساڈے استاذ بھی نے تے روحانی باپ بھی نے تانوں پتہ ہے کہ دنیا دے اندر بڑے رشتے نے بھائیاں دے بھائیاں نال رشتے استاداں دے شاگرداں نال رشتے بڑے رشتے نے سکے دو بھرا ہو نہ سکے تے ایک کول 4 ٹکے اللہ ود دے دے تے دوجے دے دل چ حسد آ جاندا ہے بعض دفعہ ہمیشہ نہیں بعض دفعہ آ جاندا ہے نہیں برداشت کرتا بھی میرا پاویں بھرا ہے یہ کول اینے پیسے کتھوں آ گیا تو میں پیچھے کیوں رہ گیا ایک رشتہ جے دنیا دے اندر نوجوانوں میں تانوں مخاطب ہوں خصوصاً ایک رشتہ جے دنیا اندر صرف باپ دا رشتہ باپ مستری ہوئے نا صرف اٹاں لان والا تے محلے چو دی عزت ہوئے لوگ حیا کردے ہون احترام کردے ہون تے او دی کوشش ہوندی ہے جے میرا پتر میرے والے شعبے چ آیا نا تے اے دی عزت میرے نالوں بھی بہتی ہونی چاہیے بے لوس رشتہ جے باپ دا باپ عالم دین ہوئے تے او دا بیٹا اس شعبے چ ہوئے تے باپ دی کوشش ہوندی ہے میری عزت تے چلو ہے ہی ہے میرے پتر دی عزت میرے نالوں بھی ود ہونی چاہیے صرف باپ دا رشتہ جے ایسا اس واسطے انہاں دی قدر کریا کرو انہاں دی عزت کرو حیا کرو احترام کرو اور میں کہا کرنا تیرا باپ گھر چ بیٹھا رہے ایتھوں ہلن جوگا ہی نہ ہوئے تیری ماں ایتھوں برتن اٹھا کے اوتھے رکھن جوگی نہیں صرف تیرے ویڑے چ بیٹھے رہن تے رب دیاں رحمتاں دا مین وسدا رہے اور او دی وجہ میں نہیں کہہ رہا آمنہ دے لال علیہ السلام نے فرمایا زمین تے والدین راضی ہون گے تے آسمان تے کائنات دا رب راضی ہو جائے اور ایک صاحب دل دی گل بڑی پیاری یاد آئی آ عمر درازی دا تینو راز میں دس جاواں
آ عمر درازی نوجوانوں آ عمر درازی دا تینو راز میں دس جاواں ماں باپ دی خدمت کر ود جان گیاں ساواں ماں باپ دی خدمت کر ود جان گیاں ساواں اور اس گل نو بھلاویں نا اس گل نو بھلاویں نا تے ماں نو ستاویں نا اس گل نو بھلاویں نا تے ماں نو رواویں نا اس گل نو بھلاویں نا تے ماں نو ستاویں نا جے باپ دعا کرسی جے باپ دعا کرسی ٹل جان گیاں بلاواں جے باپ دعا کرسی ٹل جان گیاں بلاواں اور کڈا سونا ویڑا اے جتھے امی جی دا ڈیرا اے پوچھو نہ کولوں جنہاں دے والدین دنیا تو چلے گئے بعد وچ رون دا تے کرلان دا تے پشتان دا کوئی فائدہ نہیں پوچھو نہ کولو جے والدین زندہ نہیں انہاں دے جوڑے سدھے کریا کر اے زمین تے راضی رب عرش برین تے راضی ہو جان کڈا سونا او ویڑا اے جتے امی جی دا ڈیرا اے کڈا سونا او ویڑا اے جتے ابو جی دا ڈیرا اے کڈا سونا او ویڑا اے جتے ماپیاں دا ڈیرا اے اس ڈیرے تے رہندیاں صدا گوڑیاں چھاواں نے اس ویڑے تے رہندیاں صدا گوڑیاں چھاواں نے میرے تے تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا کہ میں امت دا روحانی باپ بھی ہاں اور میرے محبوب دی خواہش تے تمنا کہ میری امت دا ہر فرد اللہ دے جنت دا حقدار بن جائے دعا کرو ہاں اللہ سانو جویں ایتھے اکٹھیاں کیتا جے جنت الفردوس اکٹھیاں فرما آمین تے کہہ دیو ٹھلے ٹھلے ہو جے تہاڈا جنت جانو جی نہیں کردا پیا اوئے آمین تے کہہ چھڑو نبی علیہ السلام ساڈے روحانی باپ اور ماں باپ اولاد دی تربیت اچھی تو اچھی اعلیٰ تو اعلیٰ بہتر تو بہتر تربیت کرن دی کوشش کردا ہے اور میرے مصطفیٰ علیہ السلام امت دی تربیت فرما رہے ہیں قرآن دا پیغام ہے اللہ ذوالجلال فرماندے نے وَلَا تَسْتَوِي الْحَسَنَةُ وَلَا السَّيِّئَةُ وَلَا تَسْتَوِي الْحَسَنَةُ وَلَا السَّيِّئَةُ ادْفَعْ بِالَّتِي هِيَ أَحْسَنُ فَإِذَا الَّذِي بَيْنَكَ وَبَيْنَهُ عَدَاوَةٌ كَأَنَّهُ وَلِيٌّ حَمِيمٌ اللہ ذوالجلال فرماندے نے سونیوں انہاں نو ساڈا پیغام سناؤ اور ایک بات ذہن چ رکھیا کرو قرآن نبی پاک تے نازل ہوندا وہی میرے پاک پیغمبر تے اوندی ہے سبق امت نو دتا جاندا درس امت نو دتا جاندا پیغام امت نو سنایا جاندا پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے وہی آ رہے بلکہ قرآن دے ایک دوسرے مقام تے اللہ ذوالجلال دے سمجھان دا کڈا پیارا انداز وَمَا يَسْتَوِي الْأَعْمَى وَالْبَصِيرُ وَمَا يَسْتَوِي الْأَعْمَى وَالْبَصِيرُ وَلَا الظُّلُمَاتُ وَلَا النُّورُ وَلَا الظِّلُّ وَلَا الْحَرُورُ
وما يستوي الأحياء ولا الأموات إن الله يسمع من يشاء وما أنت بمسمع من في القبور. بڑا پیارا اللہ فرماندے نے روشنی تے اندھیرا دوویں برابر، ویکھن والا تے نہ ویکھن والا دوویں برابر، گرمی تے سردی اے بھی دوویں برابر، زندہ تے مردہ اے بھی دوویں برابر، پھول تے کانٹے اے بھی دوویں برابر، امیری تے فقیری اے بھی دوویں برابر نہیں. اللہ ذوالجلال والاکرام نے ایتھے فرمایا نیکی تے بدی اے بھی دوویں برابر. کوئی بندہ ہن سبق کیے درس کیے، کوئی بندہ تواڈے نال اچھا سلوک نہیں کردا تے سانو آرڈر کیے آ جڑی ساڈی سوچ ہے نا او جناب عزت کرو تے عزت کرواؤ، فلانا ساڈی عزت کرے گا تے اسی بھی عزت کران گے، نہیں کرے گا تے خسماں نو کھائے. جو او کرے گا اے دا نام صلہ رحمی نہیں. صلہ رحمی کی ہے؟ نبی علیہ السلام نے فرمایا کوئی سختی کرے تے تسی نرمی کرو، جیڑا تواڈے کام نہ آئے تسی او دے کام آؤ، جیڑا تواڈے آکھے نہ لگے تسی او دے آکھے لگو، جیڑا تانوں مطلب نہ دے تسی او نو مطلب دیو، جیڑا تواڈے نال سلام نہیں لیندا تسی او دے نال سلام لو. اے جے دین. نبی علیہ السلام جدو مکہ پاک چو ہجرت کر کے تشریف لے گیا نا مدینہ طیبہ، رستے چ حضور علیہ السلام قباء بستی ٹھہرے، بعض آندے نے 7 دن ٹھہرے، بعض آندے نے 14 دن ٹھہرے، بعض نے اس تو بھی علاوہ لکھے ہیں. تے آمینہ دے لال علیہ السلام تشریف حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ اجے مسلمان نہیں سنوئے تے آندے نے میں اپنے دل چ سوچیا پروگرام بنایا بھی میں جا کے اس محمد نو ویکھاں تے صحیح صلی اللہ علیہ وسلم جیڑا مکیوں آیا تے ویکھاں جا کے بھی وہ واقعی اللہ دا سچا نبی ہے. میں ارادہ کر کے آیا میں اے سوال کرنے نے اور انہاں سوالاں دا جواب سوائے نبی تے ہور دے ہی کوئی نہیں سکدا. تے جے وہ اللہ دے نبی ہوئے تے پھر جواب دیں گے تے جے نہ ہوئے تے تد بھی پتہ لگ جائے گا. حضرت عبداللہ بن سلام آندے نے میں آیا تے نبی پاک تشریف فرما سن تے آپ خطبہ پڑھ رہے سن. خطبہ کی سی؟ الفاظ بڑے پیارے. آمینہ دے لال علیہ السلام فرماندے نے ایوہ الناس، اے دنیا جہان دے لوگو، افش السلام، سلام نو عام کر دیو، وَأَطِعِمُ الطَّعَامَ، ایک دوجے نو کھانا کھلایا کرو، وَاصِلُ الْأَرْحَامَ، صلہ رحمی کریا کرو، لوکاں نو جوڑیا کرو، توڑیا نہ کرو. وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ، تے جدوں سارے لوکی سو جان ادوں اٹھ کے رب کولوں معافیاں منگیا کرو. اے نبی پاک علیہ السلام نے خطبہ ارشاد فرمایا، معنی کی ہے افش السلام، سلام عام کر دیو، واقفے تے انہوں بھی سلام پہلا آکھو، نہ واقفے تے انہوں بھی پہلا سلام آکھو. صحابہ نے انہا اے دیتے عمل کیتا. 2 ساتھی اگر جا رہے ہیں نا رستے درخت آ گیا، ایک صحابی ادھروں دی ہو گیا دوجے ادھروں دی ہو گیا تے اگے جا کے ایک دوجے نو آندے نے السلام علیکم. اے جے طریقہ مصطفیٰ والا صلی اللہ علیہ وسلم. افش السلام وَأَطِعِمُ الطَّعَامَ، تے ایک دوجے دی دعوت پکایا کرو. ایک دوجے دی پکایا جے مرضی نال بولو دے صحیح، ایک دوجے دی دعوت پکایا کرو. اور نبی پاک علیہ السلام ایسی امت دی پاکیزہ تے اعلیٰ تربیت فرمائی.
نمازاں پڑھنے واسطے آنے ہیں نا, گھر روٹی تے ساریاں دے گھر ہی پکدی ہے نا. تے مولوی صاحب اج تہاڈا دوپہر دا کھانا ساڈے والے, حضرت صاحب اج تہاڈا شام دا کھانا ساڈے والے, سرکار اج تہاڈا صبح دا ناشتہ ساڈے والے. تے کدی کدی ساری جماعت کٹھی ہو کے مولوی ہونا گھر ٹر جایا کرو, جناب اج ساڈی دعوت تہاڈے والے. مولویا گھروں کھانا کیڑا حرام ہے؟ کھاؤ قاری صدیق نواز بولو. افشوا السلام, سلام عام کر دیو. وَأَطْعِمُوا الطَّعَامَ, ایک دوجے نو کھانا کھلایا کرو, دعوتاں پکایا کرو. ضروری نہیں چرگے ہون, مرغے ہون, بٹیرے ہون, فش ہوئے تاں ہی دعوت ہو سکتی ہے. جو مثالونا گھر چ پکیا بھرا نو نال پھڑو, آؤ بھائی جانا جدوں میں بھرا کٹھے بہ کے روٹی کھا لینے آ. اینو گھر لے جا کے کھانا تو کھلا دے, عرش والا رب راضی ہو جائے گا. افشوا السلام وَأَطْعِمُوا الطَّعَامَ وَاصِلُوا الْأَرْحَامَ, لوکاں نو جوڑیا کرو, توڑیا نہ کرو. میرے بھائی نبی پاک علیہ السلام دی تربیت دا حصہ آپ فرماندے نے نرمی کریا کرو. ہن نرمی دا ساڈے تے تصور ہی رہ گیا نا. گرمی اینی ہو گئی ہے بھی کوئی کسے دی گل برداشت کرنے واسطے تیار ہی نہیں. ایڈے گرم میڈیا نے, نیٹ نے, فیس بک نے تباہی کر دیتی ہے. دعا کرو اللہ ساڈے حال تے رحم و کرم فرما. نبی پاک نے سبق دیتا نرمی دا, پیار دا, محبت دا. ایک دن نا نبی پاک علیہ السلام تشریف فرما سن تے یہودیاں دا ایک وفد آیا آپ نو مل واسطے. اور تو انہوں پتا ہے ایڈی گندی قوم ہے, شروع تو لے کے اسلام دے دشمن تے مخالف تے ویری. آمینہ دے لال علیہ السلام تشریف فرمانے اور نبی پاک نے امت نو طریقہ کی سمجھایا, امت نو طریقہ سمجھایا. آپ فرماندے نے جدو ایک دوجے نو ملو آکھو السلام علیکم. اے وے دعا, اے وے السلام علیکم, تو آڈے تے سلامتی ہووے, اے دعائے. یہودیاں آ کے نا نبی علیہ السلام نو کہن لگے السلام علیکم, نعوذ باللہ, اے وے بد دعا جناب تو آڈے تے موت واقعہ ہووے, استغفر اللہ, العیاذ باللہ. حضرت ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کول تشریف فرماسن تے ماں جی نو بڑا غصہ چڑھیا. فرما دیا نے وعلیکم السلام ولعنت اللہ, تواڈے تے موت ہوئے, تواڈے تے اللہ دی لعنت ہوئے. نبی علیہ السلام مسکرا کے آپ فرماندے نے عائشہ نرمی کر. کی کر؟ نرمی کر. اور نبی پاک علیہ السلام نے تے والد دسیا نا سلام دا, آپ نے فرمایا کسے دے گھر جاؤ نا تے باہر دروازے تے کھڑے ہو کے آکھو السلام علیکم. ایک دفعہ سلام بلاؤ, اندروں کو آ گیا تے بڑی اچھی گل ہے, نہیں آیا دوبارہ سلام بلا لو, پھر بھی نہیں آیا تیسری بار سلام بلا لو, پھر بھی نہیں آیا واپس آ جاؤ. ہن چونکہ حالات بدل گیا نے, کئی منزلہ مکان بن گیا نے, ہن باہر کھلو کے پاویں سارا دن سلاماں بلاندے رہو, اندر پتہ ہی نہیں لگنا بھی باہر کوئی ہے بھی ہے کہ نہیں. ہن او دا متبادل اے وے باہر دروازے تے بیل لگی ہے, بیل دیو, ایک دفعہ, دو دفعہ, تین دفعہ, نہیں کوئی آیا تے واپس آ جاؤ. کئی پرونے ایڈے سیانے ہوندے نے, انہاں جوں بیل تے انگلی رکھنی ہے, یا اندروں کو باہر آ جائے یا بیل سڑ جائے, مجال ہے واپس جان دا ارادہ کرے. اے طریقہ نہیں, مصطفیٰ دی تربیت دا حصہ اے نہیں. نبی علیہ السلام نے ایک صحابی دے گھر تشریف لے گیا, باہر دروازے تے کھلو کے آپ فرماندے نے السلام علیکم. صحابی نا دروازے دے اندرلے پاسے کھڑے سن تے حضور دا سلام سنیا بھی تے ہولی جنی جواب دیتا. نبی علیہ السلام نے دوبارہ فرمایا السلام علیکم, پھر کوئی جواب نہیں آیا, پھر تیسری دفعہ بلایا السلام علیکم. اور نبی پاک دا دنیا دے عام لیڈراں نالوں فرق ہے وے کہ میرے محبوب نے جو زبان تو فرمایا وہ اپنے عمل تو ثابت کر کے دکھایا. پہلا عمل تو ثابت کر کے دکھایا, ورنہ تو ساڑھے ارگا ہوئے تو میں حضرت صاحب ہاں, میں خطیب صاحب ہاں,
تے میرے کو کہدا پردہ ہے تے یا پھر حاجی اور نے حکے دی ٹوپی پھڑی ہے تے سیدھا بوئے ٹھڈا مار کے جا چولہے دے کول کھلوتا ہے سنا بے بے حج نے آگ ہے وے یہ بھی طریقہ صحیح نہیں سلام بلاؤ پتہ دسو اپنے گھر بھی جاؤ تے پہلا سلام بلاؤ تاکہ گھر والے خبردار ہو جان آمینہ دے لال علیہ السلام نے 3 دفعہ سلام بلایا جواب نہیں آیا واپس ٹر پیا ہن جدوں صحابی رسول نے ویکھے آقا واپس تشریف لے جا رہے نے جلدی نال دروازہ کھولیا عرض کردے نے اہلن سہلن جی آیا نو خوش آمدید آقا اندر تشریف لے آؤ آپ فرماندے نے میں 3 سلام بلایا تو جواب نہیں دیتا حضور سوچ ویکھو کتنی آلہ سونے ہو تسی فرما رہے سو السلام علیکم یہ دا معنی ہے تواڈے تے سلامتی ہوئے حضور میرا دل کردہ سی تسی بار بار ساڈے واسطے سلامتی دیاں دعاواں کر دے رہو یعنی ایسے پاکیزہ خیالات نبی علیہ السلام دے صحابہ دے اور پیارے پیغمبر علیہ السلام نے ایسی پاکیزہ ایسی اعلیٰ اور ایسی بہترین تربیت اپنے منن والے دی اپنے صحابہ دی فرمائی اس واسطے دوستو سانو بھی چاہیے کہ اپنی زندگی اللہ اور اس دے رسول علیہ السلام دے احکامات آپ دے فرامین دے مطابق بسر کرن دی کوشش کریے پھر انشاءاللہ دنیا آخرت دونوں جہان اللہ عزتاں عظمتاں عطا فرمان گے اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے